نوجوانوں سیدہ زینب خیمے دے پردے جبے خریاں پتر کہن لگی ماں دس ٹھیک میں لڑنے فرما دیا میں پترو لڑی جاؤ نوجوانوں کلے جا پھٹ جاندہ ہے ایک ظالم نے وار کی دا سیدہ زینب دے پتر آن دا بازو کھٹ کے زمین تے ڈگ پہ آؤ آنے خیمے والے ویکھے آؤ کہن لگا ماں دس تیری لاج رکھی ہے کہ نہیں رکھی پکار کے فرما دیا نے بے پترا لڑی جاؤ تو مانو بڑے ہی پیارا ہے پر نانے دا دین تیرے نالوں ہی پیارا ہے نوجوانوں جڑے ویلے بڑے نو زخمی آگئے چھوٹا ویر بڑے دے سینے سے لیٹ گیا سیدہ زینب کے روئی جا رہی ہوں میرے امام اپنے بھانجان دی شجاعت بے کے دادے شجاعت دے رہے علی دے لالا نے کشتاں دے پشتے ملا کے رکھ دیتے جڑے ویلے بڑا ڈگیا چھوٹا ہی اوپر لیٹ گیا امی نے آکھے اسی وے کٹھے لڑے آ جائے کٹھے جایا جے کٹھے آیا آ جائے آج ویسے شاہ جی میں نے نوجوانہ نے آکھا تسا شہادت حضرت اون محمد سنانی ہے تو آج اس بہن تے بھائی دے پیار دا ذکر نہ کریے شاہ جی وہ بہن کربلا دا واقعہ سنن آون والے ہو جے لکھا سلام نے نا حسین دے سجدے نو تے کروڑا سلام نے زینب دے سجدے آنو کروڑا سلام اس زینب دے سجدے آنو جے حسین نانے دے کندے تے کھیڑے نے نا تے زینب بھی اسے نانے دے کندے تے کھیڑی ہے جے حسین آکے نانے دی پشت تے نماز دے دوران سوار ہوئے نا تے زینب بھی اسے نانے دی پشت تے اسے نماز دے سوار ہوئی ہے یہ حسین مصطفیٰ دے دہن مبارک تے لعاب دہن مبارک دا کرسی ملی ہے نا تے اس زینب نو بھی اسے نانے دی اس زبان دے لعاب دہن مبارک دی گڑتی ملی ہے یہ حسین دا نام محمد نے رکھیا نا تے زینب دا نام ہی محمد نے رکھیا ہے میں اس زینب دا ذکر کرن لگا جنہوں شریکت الحسین کہندے نے شاہ جی ویر تے ویران دے شریک ہندے ہی نے شاہ جی وہ بہن جڑی محمد عربی دے دوترے حسین دی شریکہ جنہوں شریکت الحسین کہندے نے اور جی دی شکل اما خدیجت الکبران المل دی سی جی دے چہرے تے حسن مولا علی دا جی دے چہرے تے جلالت مولا علی دی جی دی شکل اما خدیجہ نال مل دی جی دے چہرے تے روب محمد عربی ورگا تے جدہ تکلم تے جدہ کلام تے جدی تقریر حضرت مولا علی المرتضی ورگی اور یار جدہ صبر حسین ورگا تے جدی استقامت تے بردباری امام حسن ورگی سبحان اللہ سبحان اللہ اماں وچ بھی حسین دی شریک ہے باپ وچ بھی حسین دی شریک ہے اور نانے وچ بھی حسین دی شریک ہے اور دودھ وچ بھی حسین دی شریک ہے اور یار مدینے وچ بھی حسین دی شریک ہے مکے وچ بھی حسین دی شریک ہے اور کوفے وچ بھی حسین دی شریک ہے اور کربلا وچ بھی حسین دی شریک ہے اور شہادتاں وچ بھی حسین دی شریک ہے انج نہ کہہ لواں اور سکھاں وچ بھی حسین دی شریک ہے تے دکھاں وچ بھی حسین دی شریک ہے میں اس زینب دا ذکر کرن لگا اور یار دنیا تے تے پہنا تے پراواں دے زمینہ دے کیس نہیں نہ موک دے اس زینب دا حوصلہ ویکھ جنہیں دو ہی پتر سن دو میں حسین تو وار دیتے اتھے بہنا دے کیس نہیں ختم ہو گئے پرواز سے گدا زینب میں تیری عظمت و نثار تے قربان جاؤں میری ساری تقریر ایک پاسے تے میرا آجملہ ایک پاسے عورت نرم دل ہوندی ہے تے نرم طبیعت دی بالک ہوندی ہے عورت دی بے صبری مشہور ہے وہ کیسی عورت ہے جدہ صبر مشہور ہے شاہ جی عورت دی تے بے صبری مشہور ہوندی ہے اس عورت دا صبر مشہور ہے رب کعبہ دی قسم ہے جنہ موقع تے عورتاں وین کر دیا نا انہا موقع تے حسین دی بہن سجدے پہ کر دی سی موقع تے زینب سجدے کر رہی سی صادق الکربلا دے واقع دے دو چشم دید گوانے
دو چشمدید گواہ، ایک کو تاریخ نہیں، ایک کو کہانی بازی نہیں، ایک کو سٹوری نہیں، ساڑھے کل دو چشمدید گواہ نے خود کربلا دے۔ ایک حسین دا پتر زین العابدین تے ایک حسین دی بہن زینب، ساڑھے کل دو چشمدید گواہ نے کربلا دے۔ امام زین العابدین فرماتے نے ساڑھا قافلہ مدینہ تو مکے وال جا رہا، 450 کلومیٹر دا سفر کیتا، مکے آئے۔ امام زین العابدین فرماتے نے ساڑھا قافلہ مکے تو ٹریاتے کربلا پہنچے۔ آپ فرماتے نے 7 محرم نو پانی بند کیتا گیا۔ آپ ارشاد فرماتے نے 10 محرم دیا شہادتہ ہویاں۔ آپ فرماتے نے کہ 3 دن کربلا دے میدان چ شہادت تو بعد رحمن کے اسی قیدی بن کے کوفے دے بازاراں چ گئے، کوفے تو چڑے چلے تے ملک شام دمشق دے قید خانیاں تک گئے، یزید دے دربار چ گئے، یزید دے دربار تو مڑ کربلا آئے، مڑ کربلا تو مدینے آئے۔ 6 مہینے دا سفر، اتنے دکھ، اتنے سفر، اور امام زین العابدین فرماتے نے مدینے تو لے کے مڑ مدینے آمن تک میں اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھوٹدا نہیں ویکھیا۔ سبحان اللہ، ایتھے سبحان اللہ کہنا سی۔ او زینب، او دا حوصلہ تے صبر بے، اتنے دکھاں تے سفران دے باوجود امام زین العابدین فرماتے نے مدینہ تو لے کے مڑ مدینے آمن تک سارے سفر چ میں اپنی پھپھو دا ایک سجدہ تہجد دا چھوٹدا نہیں ویکھیا۔ او دی وجہ کی ہے؟ او دی وجہ ہے کہ اس بیٹی دی تربیت اس ماں نے کیتی ہے، کہ اس ماں دی تربیت اس ماں نے کیتی ہے جنہوں خدیجۃ الکبریٰ کہندے نے۔ تے اس نواسی دی شکل اس نانی نال ملدی سی، اور جی دی تربیت مصطفیٰ دی دھی نے کیتی ہوگی۔ گل سنا دے ماں تربیت دی، تسی بولے نہیں سبحان اللہ۔ جنہیں تو انہوں گنتی آن دی انہیں میں نو شیر آن دینے کہ قرآن مجید الحمدللہ میں پورا حافظ ہوں۔ آنکھوں تے ساری رات قرآن سناواں، حدیث عرض کراتے، آنکھوں تے میں تو انہوں شیر و شاعری چ بھی الجھا کے چلا جاواں، پر نہیں، میرا دل کردہ آئیو کچھ لے کے جایا جے، خالی نہ جایا جے، خالی نہ جایا جے۔ آؤ میں تو انہوں رسول اللہ دے خانوادہ تے حضور دے خاندان دا تذکرہ سناواں۔ ایک خاندان تربیت در تربیت در تربیت، اس سارے نسل در نسل عظیم انسان تے عظیم سخی گرامی قدر حضرات۔ میں اس زینب دا ذکر کرن لگا جدہ شوہر عبداللہ بن جعفر مدینہ دا سب تو بڑا تاجر سے، جڑی قرآن دی تلاوت ایڈی مگن ہو کے کر دی ہے کہ کدے کدے تھوڑا جا دوپٹہ سڑکنا کہ سیدہ زینب، سیدہ اماں فاطمہ نے آکے نا جلدی جلدی بیٹی دے سر تے دوپٹہ درست کر کے کہنا بیٹی باویں گھر وچ اسی ماں تے بیٹی ہاں پر تیرے بھائی تے ابو بھی تے گھر ہیں نا، تے عرض کرنی مینوں رب نال گلاں کر دی انہاں لطف آوندا ہے۔ مینوں پتہ نہیں لگ دی میں زمین تے بیٹھی یا کہ آسمان تے بیٹھی ہاں، او تلاوت اس انہماک نہ کر دی کیوں؟ انہیں ماں دیاں لوریاں قرآن دیاں سنیاں سانا، انہاں نے ویڑے چ قرآن اترتا تے جبریل اترتا ویکھیا ہوئے۔ گرامی قدر حضرات میں نے جب پڑھیا کرنا نانے دا دین بچایا ہے زینب دیا سونیا ویرانے نانے دا دین بچایا ہے زینب دیا سونیا ویرانے کربل وچ عشق نماز دیاں کر چھڑیاں حسین اخیرانے۔ نانے دا دین بچایا ہے زینب دے سونیا ویرانے۔ پر حضرت علماء کرام تشریف فرمانے حضرات دے سامنے میں عرض کرانگا نوجوانوں سمندری اس عظیم محفل وچ تشریف لے کے آن والے ہو، آندھی میں ایک چراغ سر شام جل گیا، زینب کو 2 دعائیں کہ اسلام بچ گیا، زینب کو 2 دعائیں کہ اسلام بچ گیا۔ اس زینب دے حوصلے دیکھو، عورت ہو کے علوی صاحب عورت ہو کے
او کم کیتا کہ جتھے امام زین العابدین بھی بے ہوش ہو گئے اتھے زینب سی جڑی سارے نہ حوصلے پہ دیندی سی زین العابدین بھی بے ہوش ہو گئے پر زینب پہ حوصلے دیندی میری ملت نوجوانوں مدینہ طیبات ٹرے دو میں بہن تبیر مکہ المکرمہ آئے تھے مکہ تو ٹرے تھے بہن بھائی دے حوصلے بتان دی کربلا دے میدانے چاہیے 10 محرم دی فجر طلوع ہوئی نا اس بہن نے ویر دے نال بیٹھ کے قرآن پڑھیا تے 9 تے 10 محرم دی رات نو ویر نو اکھیا ویرا جی بہنا فرمایا کلا کیوں بیٹھا ہے فرمایا نانا یاد پہ ہوں دے نانا یاد آ رہے پتہ نہیں صبح کی بننا ہے پر مدینے والمو کر کے پہ آخنا نانا جی امتیاں نو خواب جا کے مل سکنا ہے تے دوسرے نو نہیں مل سکنا جاندی واری خواب چی آ جاؤ اس طرح کر کے زینب نے او دوپٹہ جڑا ماں نے دیتا سی نا او دوپٹے نویر نو ہوا دیتی میرے امام نو انج لگیا جی میں مدینے دی ٹھنڈی ہوا جائے میرے امام زینب دے قریب آئے تے فرما دیا نے سچی دسی کیوں روئے ہیں تیری میں آنکھ چاتھروں نہیں میں ہون کیوں روئے ہیں آپ نے فرمایا زینب نے جو لگ جایا جی آخری رات ہے آج میری آخری رات ہے سیدہ زینب فرما دیا بھی رنج سیاں گلہ کیوں کرنا ہے فرمایا ہونا میں خواب چلنا نانا نظری آئے نہیں نانا نے فرمایا پترا تیاری کر لیں کل جنت کٹھیا ملاقات کرانگے سیدہ زینب جی چیخ نکل گئی فرما دیا ویرا جی اجی آخری رات ہے آجا پھر میرے خیمے جی آجاؤ آج بینت بھائی کٹھیا رات گزار لینے آؤ امام علی مقام سیدہ دے سامنے بیٹھ گئے میرے امام نے قرآن کھلے تلاوت جاری ہے حسین قرآن والویخ دینے زینب ویر والویخ دی نوجوان ساری رات زینب ویر دا کدے مت چون دی ہے کدے ویر نو سینے لا کے پیار کر دی ہے رات گزر دی جا رہی جڑ بلے ادھی رات رات ڈالی میرے امام نے تہجد نماز پڑھی سیدہ زینب پڑھ کے ویر والویخی جا رہی ہیں نوجوانوں جو دل قریب آ رہی ہو سیدہ زینب دا دل ڈول دائے کدے رات دے اندھیرے ول کدے ویر والویخ دیاں نے نالے آسمانہ والویخ کے اردہ پہیاں کر دیاں نے شالا رات محرم والی اسے بریاں بھی تھیوے رات مکے نہ دن چڑے آج میرا ویر جدانا تھیوے اور رات بہن دے بھائی نے کہ دوسرے دے سامنے بیٹھ کے گزاری نوجوانوں جڑ ویلے 10 محرم دا دیہاڑا آیا اے بارہ واری سارے ٹرے گئے گڑبار حسین دا آیا نوجوان سیدہ زینب نے ویکھیا ویر بڑا افسردار میرے امام علی اصغر نو دفن کر کے خیمے سے آئے سیدہ زینب خیمے سے آئی میرے امام نے سر پہ ہاتھ رکھ کے فرمایا زینب کدھر آئی ہیں سیدہ زینب فرما دیا ویرا مینوں نانے دی ایک حدیث یاد آئی ہے میں تینوں حدیث سنانے آئی ہوں میرے امام بہنوں لے کے بیٹھ کے فرمایا بہنوں
سنو میرے نانا دی کڑی حدیث نہ منے آئیاں فرما دیا وے ویرا میں سنیا میرے نانے نے فرمایا صدقہ رد البلا میرے نانا نے فرمایا صدقہ دیو بلاواں ٹل جاندیاں میرے امام نے فرمایا بی بی نانے دی حدیث ماں بھی سنی ہے فرما دیا ویرا اس واسطے خیمے تے آئی اج تیرے تے بلا بڑی بڑی آ گئی ہے اج میرا دل کردا بہنا ویراں دے صدقے دیندیاں نے اج میں بھی اپنے ویر دا صدقہ دے دیواں میرے امام نے فرمایا زینب کدھر آئی ہے عرض کردیاں ویرا میں تیرا صدقہ دینے آئی ہوں میرے امام نے فرمایا بی بی کھیڑا صدقہ دے گی نوجوانوں سیدہ زینب نے آنڈی اپنی کنڈ دے پیچھے ہو اپنے دو لال آن دے محمد نکال کے سامنے کھڑے کیتے فرما دیا ویرا بلا بھی بڑی بڑی ہے میں صدقے بھی بڑے بڑے لے کے آئی ہوں میں اپنے پتر ویر تو صدقہ کرنے آئی ہوں میرے امام نے اپنے بھانجیاں نو پھڑ کے سینے نال لایا فرمایا زینب انج دیاں گلاں نہ کریں پتراں نو لے کے مدینے چلی جاؤ انہاں نو پال کے جوان کرنا نے دین دی خدمت کرنگے سیدہ زینب نے ہاتھ جوڑ لے فرما دیا ویرا سخیاں دی اولاد ہیں سخیاں دا دو ترائیں آپ بھی سخی ہیں تیرے بوئے دے بہن سبالی بن کے آئی آؤ عرض کر دیا ویرا میں جدو بولا علی کل جاندی رہی ہوں میرے بابا نے میں خالی نہیں ٹورے آؤ امی نے کدے خالی نہیں ٹورے آؤ ویر حسن نے میں کدے خالی نہیں ٹورے آؤ اے سخیاں دیا سخیاں میں خالی نہ ٹوری سیدہ زینب ہاتھ جوڑ کے عرض کر دیا ویرا میرے پتران دی قربانی قبول کر لو میرے پتر صبح دے سجدے چروں دے میں عرض کر دینے یا اللہ جو سانو بھی شہادت جو میں عطا کر دے نوجوان سیدہ زینب نے درخواست پیش کی دیا میرے امام نے بیکھے تو میں بانجے مامو والے انج بیکھ دینے کہ میں سوالی سوال کر کے سخی دے چہرے والے بیکھ دائے میرے امام بانجن سینے لگا کے روئی جا رہے فرمایا زینب میں تیرے پترانو نہیں ہو جان دینا فرمایا زینب میں کیویں جان دیواں تو دریانو نان کے توفے دے دینے میں اپنے پانجانو موت کیویں دے دیواں تیری گودی پر دے سچ لے آؤ کہ کیویں ہو جان دیواں سیدہ زینب نے ہاتھ جوڑ لے فرما دیا ویرا جدو قیامت دن آوے گا ویرا پاؤں سپنے بازو کٹے بکھا لینے تیرے اکبر نے سینے دے پھٹ بکھا لینے قاسم نے پسلیاں ٹوٹیاں بکھا لینیاں اسکر نے حلق دا تیر بکھا لینا فرماتیاں میں بابا نو کی بکھاواں گی امی نے کہنا تیرے سامنے ویر دا بیڑا یہ جڑ گئے عربانے ہو گئے اپنے پترانوں سینے نہ لگا کے بیٹھی رہی ہیں فرماتیاں ویرا آج میری درخواست قبول کر لے نوجوانوں میرے امام نے سر دے ہاتھ رکھے آؤ فرمایا جا زینب پترانوں تیار کر جا زینب میں تینوں اجازت دینا اپنا حصہ کربلا دے اندر ڈال لے اپنی ماما نال پیار کرنا والے ہو اپنے پتران دے منہ چوم کے کماں تے جاؤن والے ہو سیدہ زینب دویں لالا نو لے کے خیمے چ آ گئیاں نالے پترانوں تیار کر دیا نالے روندیاں نے سیدہ زینب پترانوں سینے لگا دیاں نے نالے نکیاں نکیاں تلواراں کندیاں دے نال لٹکائیاں پتران دیاں زلفاں سواریاں اکھیاں چ سرمے لگائے اج ماما پترانوں سویرے تیار کر دیاں نے تے بچیاں نوں سکول بھیج دیاں نے کہدیاں خیری جاؤ خیری آؤ میں ساری کائنات دے جذبے ممتا تو قربان کر دیواں پر دی عظمت تو صدقے جاواں او جڑی ممتا پترا تے دین تو قربان کیتی بیٹھی ہے نوجوان سیدہ زینب پترا نو تیار کر دیاں نالے روندیاں نے سیدہ شہر بانو ویکھ کے روئی جا رہیاں ام فروا ویکھ کے روئی جا رہیاں حضرت
بی بی شہربانو بے کے رو رہی ہیں، ام لیلہ بھی روئی جا رہی ہیں۔ زینب پترانو تیار کیتا ہو، نوجوانو ماما تیار کر کے کہہ دیا خیری جاؤ خیری آؤ۔ ماما کہہ دیا میں پترو اللہ توانو میرے خضری عطا کریں۔ ماما کہہ دیا میں کٹھے جایا جے کٹھے آیا جے۔ ماما کہہ دیا سکول جا رہے ہو، بڑے نو کہہ دیا نکے دا خیال رکھی، نکے نو کہہ دیا بڑے دے نال رہنا ہی۔ پرواہ سیدہ عثمان زندگی دی کتاب بند کر دی تھی، اپنے پترانو زندگی دی دعا بھی پئی نہیں پئیاں دیں دیا، پترانو سینے لگا کے تیار کر کے فرما دیا نہیں، فرما دیا پترو آج جاؤ ماں دی لاج رکھ کے آنا جے۔ تو پترار دکھی دی اماں لاجا کی میں رکھی دیا نے، فرما دیا وے پترو آج میرے ویر عباس نے اپنی ماں فاطمہ کی لابیہ دی لاج رکھی ہے، نکے جے اصغر نے اپنی ماں ام رباب دی لاج رکھی ہے، اکبر نے اپنی ماں ام لیلہ دی لاج رکھی ہے، قاسم نے اپنی ماں ام فروا دی لاج رکھی ہے۔ او بھی علی دلال نے تسی بھی علی دلالو تے ماں دی لاج رکھ کے آنا جے۔ عرض کی دی اما لاج کے میں رکھنی ہے، فرما دیا پترو اکبر دا سینہ چھلنی ہو گیا، انہیں ہائے نہیں کی تھی، قاسم دیا پسلیاں ٹوٹ گئیاں، انہیں ہائے نہیں کی تھی، اصغر دے حلق جو تیر لگیا، انہیں ہائے نہیں کی تھی کہ پترو میری لاج رکھے آ جائیں، تیر وجہ ہے نہ کرے آ جائیں، تے پترو ماں دی لاج رکھ کے آنا جائیں۔ پترہ مان جب ہمارے آؤ عرض کی دی اماں کہ او علی دے پترے نے اسی علی دے پترے آؤ، اسی بھی تیری انج لاج رکھ کے آوانگے، قیامت تک پتر ساڑے تے ناد کرنگے، ماما تیرے تے ناد کرنگے، اسی انج لاج رکھ کے آوانگے۔ ماما تیرے تے ناز کرن گیا تے پتر ساڑے تے ناز کرن گیا۔ نوجوانوں ماما پترانو جدو تیار کر دیا نا شادی دے دن تے سمندری والے ماما تے بہنا شگنا دے گانے بڑھ دیا، کھوڑی تے بٹھا دیا تے گیت گا دیا۔ اس ماں نے پتر موت لی تیار کیتے تے شگنا دے گانے نہیں بننے، شہادت دے گانے بننے۔ شاہ جی ماما کہہ دیا خیری جاؤ تے خیری آؤ، اور ماں نے اے بھی نہیں آکھیا، کہنے لگیاں جانا جے پر قربان ہو کے آیا جے، آج نانے تو قربان ہو کے آیا جے۔ تے جدو پتر ٹرن لگے نا تے میرے امام علی مقام خیمے دے اندر آئے، خیمے چو کوہرام مچ گیا، زینب دے لال جالے، زینب دے لال جالے، میری ملت دے نوجوانو سیدہ زینب سجدے چ رو کے نا تے عرض کر دیا نہیں یا اللہ میں استقامت عطا فرما تے میرے پتران دی قربانی قبول کری، لکھاں یزیدی آجان پر قیامت تک میرے نانے دا قرآن ریل تو زمین تے نہ ڈکڑ دے بھی۔ سیدہ زینب تیار کیتا نا، نوجوانوں جڑے ویلے سیدہ زینب دے پتر ٹرن لگے، سینے لگا کے پروان میں پتروں آخری وصیت سنے آجے۔ بچیاں نے عرض کی تھی اماں جی کی حکم ہے، فرماتیاں میں پتر کربلا دے میدان چھ جاگے، یزیدیاں پوچھنا تو اڈا تعریف کیے کون، اے نایا کھیا جے زینب دے پتر آئے، اے نایا کھیا جے عبداللہ بن جعفر دے پتر آئے، اے نایا کھیا جے علی دے پتر آئے، اے نایا کھیا جے محمدی نسل آئے، کہ یزیدی پوچھنا کون آئے، آکھیا جے حسین دے غلام ہیں، ماموں دے غلام، آکھیا جے حسین دے غلام بن کے آئے۔ سیدہ زینب ویرانو ٹورن پترانو ٹورن لگیاں تے کوہرام خیمے چ مچ گیا، تے ٹور دیا فرمان لگیاں پترو جدو جاؤ
मामा कह दिया मैं पुत्रा तेरा रब रखा होवे अल्लाह हाफिज होवे सैयदा ज़ैनब ने भी पुत्रा नो टोरे आओ फरमा दिया जा पुत्रा अल्लाह हाफिज ते मेरा नाम नहीं लेना तीर वजन ते हाय नहीं करनी कि जुल्म सिमरदा सैना नौजवानों जड़े वेले सैयदा ज़ैनब दे लाल खेमे च वारे आए खेमे च कोहराम मच गया इमाम अली मुकाम दुआ भांजियां नु लेके खेमे च बाहर आए दुआ नु सवारियां ते सवार कीता जिवें जड़े करबला दे मैदान च आए इब्ने सऊद ने पूछा निके निके बच्चे हो तुसी कौन किधर आए हो फरमान लगे असी उंज ते उमरां च निके आओ पर एक वाली अपने मुकाबले च कोई लेके आओ असी अली दे घर दे शेरा नौजवान दुआ लाला ने हमला किया जेड़े वेले तलवार ज़ैनब दे पुत्रां दी चलदी है नौजवान गाजर मूली फसल वांग काफिरां नु कटदे जा रहे यजीदियां नु कटदे जा रहे यजीदियां दे सिर इंज उड़दे ने जिवें खिज़ां च दरख्तां दे पत्ते उड़दे ने गाजर मूली फसल वांग कटदे लगे जा रहे इब्ने साद शिमर नु पुछदे बच्चे कौन ने कहन लगा अली दे पुत्रे ने अब्दुल्ला बिन जाफर दे पुत्र ने ए हुसैन दे बांझे ने इब्ने साद दे लबां च जुमला निकले आओ कहन लगा मन नहीं पवेगा शेरां दे पुत्र शेरियां दे ने नौजवानों सैयदा ज़ैनब खेमे दे पर्दे जबे खरैया पुत्र कहन लगे अम्मा दस ठीक में लड़ने आओ फरमा दिया मैं पुत्रो लड़ी जाओ नौजवानों कलेजा फट जाता है एक जालिम ने वार किया सैयदा ज़ैनब दे पुत्र आउन दा बाजू कट के जमीन ते डिग पे आओ आउन खेमे वाले वेखे आओ कहन लगा अम्मा दस तेरी लाज रखी है कि नहीं रखी पुकार के फरमा दिया ने वे पुत्रा लड़ी जाओ तो मानो बड़ा ही प्यारा है पर नाने दा दीन तेरे नालों ही प्यारा है नौजवानों जड़े वेले बड़े नु जख्म आ गए छोटा वीर बड़े दे सीने ते लेट गया सैयदा ज़ैनब के रोई जा रही हो मेरे इमाम अपने भांजियां दी शुजाअत वे के दादे शुजाअत दे रहे अली दे लाला ने कुश्तां दे पुश्ते मिला के रख दिते जेड़े वेले बड़ा डिगया छोटा ही ऊपर लेट गया अम्मी ने आख्या सी वे कट्ठे लड़े आ जाए कट्ठे जाया जे कट्ठे आया जे बड़े नो आख्या सी निके दा ख्याल रखना ही निके नो आख्या सी बड़े दे नाल रहना ही नौजवानों जेड़े वेले दुआं ते तलवारां चल गईयां तीरां दियां बारिशां हो गईयां सैयदा ज़ैनब दे कन्नां च के आवाज़ आई इब्ने सऊद ने पुकार के आख्या हुसैन अपने बांदियां दी लाशां ले जाओ सैयदा ज़ैनब चीख मार के सजदे च गिर गईयां मेरे इमाम करीब आके फरमाया ज़ैनब मैं तेनों आख्या सी औरतां दे हौसले छोटे होंदे ने अपने पुत्रां नूं ना भेजी फरमा दियां वीरा मैं पुत्रां दे जान ते नहीं रोंदी मैं ते रोने आ शुक्र मेरा करबला च हिस्सा पै गया इमाम अली मुकाम खेमियां च दौड़े हजरत उन्होंने मुहम्मद दियां लाशां दे आए दुआं लाला दियां लाशां उठा के इमाम अली मुकाम ने खेमे च ले आके मां दे सामने रखियां ओ मामा वाले सैयदा ज़ैनब पुत्रां दियां लाशां ते लेट गईयां कदे आउण दा मुंह चुमदियां ने कदे मुहम्मद दा मथा चुमदियां ने फरमादियां वे उठो वे जांदी वारी मां दे सीने लग जाओ मैनू अम्मी कह जाओ हुण मैनू किसी अम्मी ने जे आख्या करना सैयदा ज़ैनब ऊपर पुत्रां ते लेट के प्यार कर दियां ने खेमे च कोहराम मच गए आसमान दियां हूरां दियां चीखां निकल गईयां सैयदा ज़ैनब रो के फरमादियां ने बेशक पुत्र ठंडे अखियां दी घर विच करना उजाला पर इन्हां नालों
ود کے مینو او کالیاں زلفاں والا میرے امام نے سر دے ہاتھ رکھ کے فرمایا زینب صبر کرنا ہوئی سیدہ زینب اٹھ کے ویر دے سینے نال لگ گئیاں فرما دیا ویرا چوندا رہے تیرا زین العابدین تیری نسل تے زین العابدین تو ٹردی رہے گی ویرا میرے تے دو ہی پتر سن او بھی کربلا چوار چھلیاں تیری نسل تے جاری رہے گی زینب دیاں نسلاں ختم ہو گئیاں فرما دیا ویرا یہ قیامت تک تیری اولاد منو ماں کہہ کے بلاوے دی مہربانی ہے فرما دیا ویرا تو تے پتر دین تو بار کے چلے آئے میں تے پتر ویر تو بار کے چلے آئے کدے ویر والے ویکھ دیاں کدے پتراں والے ویکھ دیاں نے فرما دیا گل کے مقتل دے والے دعویں لکھتے جگریں کہ زینب نے تیرا خدایا شکر میری محنت دا اج مینوں ملے ثمر میری اولاد ویران دے کم آ گئی فرما دیا تو پتر دین تو وارے نے تے میں پتر ویر تو وارے نے دنیا تے لکھاں پینا پیار نے کما دیا سکیاں میں ہون پاویں پتر نہیں کو ہاں دی انہیں پتر قربان کر دیا ساری کائنات دے جذبے ممتا دے جذبے تو قربان ہے انہیں ممتا محمد تو قربان کر دیتی انہیں پترانو زندگی دیا دعاواں بھی نہیں دیتی بس آخری ویلے یہی آکھیا پتر اٹھو تے ماں دے سینے لگو تو مینوں ماں تے کہہ جو میری ملت دے نوجوانوں پھر سیدہ زینب نے صرف کربلا کی ویر دا ساتھ نہیں دیتا آؤ کوفے دا بازار ہے آؤ کوفے دا بازار سی جدو مولا علی خلیفہ بنے تے آپ مدینہ چھڑ کے جدو کوفے نو دار الخلافہ بنایا تے اے زینب شہزادی بن کے انہ گلیوں چو گزری تے ایتھے درس قرآن دے دی سی کوفے دیا ساری عورتیں کٹھیاں ہو کے سیدہ زینب دا بیان سننا دیا سن جد مولا علی شہید ہوئے تھے اے مہاجرہ بن کے مڑ مدینے ٹر گئے اے اوہی زینب پھر ایک بار حسین الکوفے آئیے اور شاہ جی فرق ہے اسے کوفے دے بازار جو کدے سیدہ زینب مولا علی نے شہزادی بن کے گزری سی آج بازار تے اوہے پر سیدہ زینب قیدن بن کے پہ گزر دیئے قیدن بن کے محمد دی تھی گزری نا یزید نے اعلان کر دیتا چھتاں تے چڑھ کے تماشے بکھا کوفے دے لوگ چھتاں تے آگے اونٹاں تے سوار محمدیاں دھیاں جا رہی ہیں نوجوانوں اچانک کسی نے نا کھجوراں سٹیاں ایک سکی کھجور آگے سیدہ زینب دی گود ڈگی تے سیدہ سکینہ پکڑ کے کھجور موچ ڈال لئی سیدہ زینب موچ انگلی ڈال کے نا کھجور نکالی تے فرما دیا سکینہ ویکھی تیئے کہ درے صدقہ ہی نہ ہو گئے اسا سید صدقے نہیں کھاندے سارا جگ ساڑھے صدقے تے پل دائی فرما دیا سکینہ 2-4 دن بیٹی ہور صبر کر جا میں تیرنا وعدہ کرنی ہے قیامت تک میرے نانے دی امت تیرے نام دے لنگر وڑ دی رہے شاہ جی میں کیڑا رنگ دے ماں کوفے دے بازار چ گزر رہے تھے ایک مائی نا گھروں نکلی وڈیری جی مائی سیدہ زینب دے قریب آکے نا اسے مائی نے سکھی روٹی دے 2 ٹکر پکڑے تے سیدہ زینب دے قریب کر کے کہندی ہے بیٹی تو قیدن بھی لگنی ہے پردیسن تے بکھی لگنی ہے پتہ نہیں کدوں دا کھانا کھا دے تھی ہے تے اس سکھی روٹی دے ٹکر کھا لے سیدہ زینب سکھی روٹی دے ٹکر ویکھے تے مدینہ یاد آ گیا خیال آیا میں تے مدینے دی سخیہ ساں لوگ میرے بھوے تے کھلو کے مگتے بن کے رہندے سن آج سکھی روٹی دے ٹکر مائی منوں دے رہی ہے تے آپ نے ٹکر ہٹا کے نا فرما دیا اماں اسی منگن والے نہیں اسی ونڈن والے ہیں اسی ونڈن والے ہیں مائی نے آواز سنی نا تے بڑیری جی مائی دے کے کہنے لگی نہیں دھیے تو کون ہے کلیجہ پھٹ جاندہ رو کے فرما دیا اماں جڑے کہہ دیا انہوں نے دیا برادریاں نہیں پوچھے دیا
مائی کہنے لگی دھیے میں تینوں ایمیں نہیں پوچھا میں نے تیرے بچوں مدینے والی فاطمہ دی خوشبو آئی ہے آج انہیں مہینے آدھے بعد پردیساں جب ماں دا نام آیا نا سیدہ زینب زارو کتار رو پھیاں فرما دیا اماں تو مدینے والی فاطمہ نو کیویں جاننی ہے تو کیویں جاننی ہے مائی کہنے لگی بیٹی کی دسا جدو جوان سا مدینے واسدی رہی ہوں میں نبی دی بیٹی زارہ دے برتن دھوندی رہی سیدہ زارہ دی نوکرانی رہی ہوں ایک دن میں نبی دی بیٹی کل بیٹھی سا سیدہ انہیں فرمایا بی بی کتھے دے رہنے والی ہیں میں عرض کی تھی سیدہ میں کوفے دی رہنے والی ہوں کوفے دا نام سنیا محمد دی رون لگ گئی سیدہ فرما دیا نے بی بی کدے ویلا آوے گا تیرے کوفے دیاں گلیاں جگہ کہہ دیاں دا قافلہ گزرے گا انہاں پردیسیاں نو پانی پلا دیویں انہاں نو کھانا کھلا دیویں انہاں پردیسیاں نو بھوک لگی ہوئے گی اج میں بڑی غریب ہوں کھانا تے کوئی نہیں میں سکی روٹی دے ٹکر لے آئی ہوں سیدہ زینب فرما دیا نے اماں انہاں دی آڑیاں دی کوئی گل سنا دے مائی کہن لگی سیدہ زارہ دی ایک چھوٹی جی بیٹی سی او دا نام زینب سی منو لوریاں دے دی رہی ہوں سیدہ زینب فرما دیا اماں ذرا غور نہ لبیخ میں اوئی زینب میں زارہ دی بیٹی اوئی زینب انہاں یزیدیاں سنو کیا دیوانا لے آئی مائی دیاں چیخاں نکل گئیاں قدم پھڑ کے کہن لگی سیدہ ہے تے میں کوفے دیاں پر میں نوچوں نہیں میں تے تیری ماں دی نوکرانیاں سیدہ میرے لی بدعا نہ کرے آجے مائی رو کے کہن لگی نیلی چھت والے اکیڑے دیاڑے بکھائے نہیں جنہ دا لوگ نہ شرم نال بازاراں چ نہیں سن لیندے اے ظالموں نہ نبی دیاں دھیاں نو بازاراں چ لے آئے نے قدم پھڑ کے کہن لگی سیدہ میرے لی جاندی وری دعا کری جو سیدہ دانا چھولی پھیلا لئی کہن لگی نیلی چھت والے اسے اماں نے سانو پردیسہ اپنا پرونا بنایا ہے کہ تم معاشر دا میدان آوے انہوں ساڈا پرونا سمجھ کے معاف کر دیں مائی نے چیخ ماری انہیں سیدہ زینب دے قدماں ڈگی تے مائی دی روح پرواد کر گئی میرا ایمان کے اندر روح بھی جاندیاں کہندی ہوئے گی لا سجنا اسا توڑ نبائی تے جان تیرے نا لائی جے تو راضی ہو جاؤیں تے مل گئی کل خدائی سمندری آن والے ہو اللہ اکبر یا علی یا واسع اعظم بی بی زینب قیدن بن کے شام والے جدو چلی پتیاں والے ہو کوئی بازار ویچتے اپنے یاراں ویچ اپنی گھر دی کسی عورت دا نام ہی نہیں لیندہ تیری میری غیرت دا آحال ہے وہ محمد گھرانے دی غیرت دے کیا کہنے کیڑا رنگ دیواں ملک جنا تھی شرما کرد اے رب کرے بڑے آیاں قیدی بن کے شام نو چلیاں او علی دیاں جائیاں بی بی زینب قیدن بن کے شام والے جدو چلی کمب گیا سی عرش خدا دا تے قبر رسول دی ہلی سیدہ زینب عورت ہو کے تے سارے قافلے دی قیادت کر کے یزید دربارے چاہیے
میری ملت دے نوجوانوں جڑا کوفے دے بازار ابن زیاد تے یزید دے دربار دمشق دے اندر جڑا سیدہ زینب نے خطبہ دیتا، رب کعبہ دی قسم آج بھی پڑھ کے انسان دا جسم کمب جاندہ ہے۔ یزید نے حکم دیتا زین العابدین بھی قتل کر دیو، ایک بچ گئے، اے دے تو حسین دی نسل جاری ہو بگی نو قتل کر دیو۔ اس ویلے سیدہ زینب سامنے آ گئیاں، فرما دیا وے یزیدہ میں مدینی اٹھوریاں میں نہیں بولی، وے میں مکی اٹھوری میں نہیں بولی، میں کربلا کے نہیں بولی، میں کربلا چ قربانیاں تے پتر تے ویر دے کے نہیں بولی، میں سارے سفر چ تکلیفہ کٹ کے نہیں بولی، پر یاد رکھی جے زین العابدین نو ہاتھ بھی لگایا نا، میں نو نہیں پتا قیامت قدوں ہونی ہے، پر انج دی بد دعا کریں گی قیامت آج ہی آ جاوے گی، آج بد دعا اسی کریں گی آج قیامت آ جانی ہے۔ جو کسے میرے زین العابدین نو ہاتھ لگایا، فرمایا لانتی آج رجیا نہیں، سارا کچھ تے سارا باغ محمد دا اجاڑ دیتا ہی، ایک پھول تے رہن دے جدو تو محمد دی نسل جاری ہونی ہے، ایک پھول تے رہن دے لانتی آ۔ اس ویلے سیدہ زینب انج علی دی آواز گرجیاں کہ میں کتابہ چ پڑھیا یزید ڈھول گیا، وہ دا جسم کم گیا، انہیں آکھا انج لگ دا جی میں علی پہ بول دا ہے، انج لگا جی میں علی پہ بول دا اے او زینب گرامی قدر حضرات جن نے یزید دربار چک ایسا خطبہ دیتا کہ لوگوں نے مولا علی دے خطبے یاد آگے۔ سیدہ زینب پھر لٹیا پٹھیا قافلہ لے کے جدو مدینے آئی نا، مدینے والے کہتے ہیں ایسا ایک قیامت اس دن ویکھی سی جس دن کملی والے دنیا تو گئے سن، ایک قیامت مدینے والے اس دن گئی ویکھی سی جس دن حسین مدینے ہو گئے سن، ایک قیامت مدینے والے اس دن ویکھی سی جدو لٹیا قافلہ مڑ مدینے آیا سی۔ مدینے دے ساریاں عورتاں باہر کھڑیاں، سیدہ زینب دے سینے لگ کے روندیاں تے نوجوان امام زین العابدین دے قدمی لگ کے روندے تے عورتاں پوچھ دیاں نے سیدہ امام حسین کتے نوجوان پوچھ دینے علی اکبر شہزادہ کتے قاسم کتے نے حضرت ام سلمہ حسین تے زینب دی نانی لاٹھی دے آکے سیدہ زینب نے سینے لگا کے فرما دیا میرا حسین کتے۔ سیدہ زینب رو کے فرمایا نانی مکی دسا مکی ویخ کے آئینا جدو واقع کربلا او سمتنی والے ہو آج 1400 سال بعد کوئی خطیب ممبر دے بے کے کربلا سناوے تو اڑیاں چیخاں نکل رہی آنے تے جدو زینب نے سنایا ہوئے گا مدینے والے دا کی حال ہویا ہوئے گا۔ اس ویلے سیدہ زینب جدو حسین دی شہادت سنائی تے ام سلمہ میری تے تو اڑی روحانی اممہ حسین دی نانی رو کے کربلا وال ویکھیا تے کربلا وال ویکھ کے فرما دیا حسین جلدی مدینے آجا نانا یاد پہ کر دینی، نانا یاد کر دینی۔ میری ملت دے نوجوان اس ویلے مدینے کو حرام مچ گیا۔ سیدہ امام زین العابدین آکے حضور دی قبر تے لیٹ گئے، قبر تے لیٹ گئے۔ پھر سیدہ زینب تے زین العابدین نے مدینے والوں نے جدو کربلا دا واقعہ سنایا انج لگدا سی قیامت آگئی مدینہ طیبہ، قیامت صغرا برپا ہو گئی۔ پھر سیدہ زینب 1 سال واقع کربلا تو بعد زندہ رہیاں تو بھی چھوڑے نہ برداشت ہوئے ویر دے یار زین العابدین دی زندگی دیکھو، امام زین العابدین ساری زندگی ٹھنڈا پانی نہیں پیتا، جدو پانی سامنے ہونا تے آپ نے پانی بیکھ کے رونا، کسے پوچھا ضرور رون دے کیوں؟ فرمانا اکبر یاد آندہ ہے، بابا یاد آندے نے، انہوں اصغر یاد آندہ ہے، حضرت امام قاسم دی امی حضرت ام فروہ امام حسن دی بیوی واقع کربلا تو بعد ساری زندگی چھاویں نہیں سن بیٹھیاں، کسے پوچھنا سیدہ دھوپے بیٹھ دیوں چھاویں کیوں نہیں بیٹھ دیاں؟ فرما دیا سن میں میرا قاسم یاد آندہ ہے، وہ دھوپے شہید ہویا سی، وہ ماں ساری عمر چھاویں نہیں بیٹھی، انہیں انج دے شیر پال کے محمد تو قربان کربلا دے میدان چکی تھے سن۔ میرے ملت دے نوجوانوں امام زین العابدین تے او بھی ویلے آئے جدو خلیفہ عبد الملک بن مروان نے امام زین العابدین نو قیدی بنایا تے آپ دے ہتھاں چ ہتھ کڑیاں تے پیراں چ بیڑیاں پہنا کے جیل چ بند کیتا نا تے امام زہری امام زین العابدین دا شاگرد بھی اسے جیل چ آپ دے نال قید سی تے روح کے عرض کردا او سیدو کدو تک بیڑیاں پاؤ گے؟ انہیں آکھیا او سیدو
کدو تک توڑے تے ظلم ہوندے رہن گے؟ امام زین العابدین انج بیڑیاں والے ویکھے تے بیڑیاں ٹوٹ کے زمین تے ڈگ پیاں. زہری ہاتھ جوڑ کے عرض کردا لج پالا آ کی تیری شان ہے؟ ایتھے تے ایک لمحہ نہیں لگایا تے بیڑیاں توڑ دتیاں نہیں. اوتھوں کربلا بیڑیاں پا کے ٹریا سائیں تے کوفے آ گیا تو کوفے ٹریا تے ملک شام دمشق تک بیڑیاں پا کے ٹریا. اوتھے کیوں نہیں سن توڑیاں؟ سن کربلا دی آخری گل تے ساری کربلا دا نچوڑ جملہ. امام زین العابدین نے فرمایا زہری ایتھے تیری میری گل پہ ہوندی ہے اوتھے او دی تے ساڈی گل پہ ہوندی سی. اوتھے او دی تے ساڈی گل پہ ہوندی سی. جو کچھ ہوندا ہے ہون دے پرواہ نہیں اپنے آپ دی. میں رواں یا نہ رواں گل رہے رسول پاک دی. آکھا اتھے یار دی گل پہ رکھ دے ساں. میری ملت دے نوجوانوں آئے واقعہ کربلا آنے انہاں دیا شانہ. اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے. جناب محسن علوی